والسلام على بشير ونذير رحمة للعالمين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الراشدين الكاملين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک بآواز بلند محبت نصر الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا سارے پڑھ لو اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ گونج پہ جائے اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ اجے آواز نہیں آ رہی اعلی مرتبہ اعلی مرتبہ حسین دا مصطفیٰ حسین دے مصطفیٰ حسین دے مجتبہ حسین دے انبیاء حسین دے بابا مرتضیٰ حسین دا بابا مرتضیٰ اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ بڑے سوکھے لفظ میں اعلی مرتبہ حسین دا میرے حسین دا اعلی مرتبہ اپنے اپنے نصیب دی بات ہے پڑھ لو اعلی مرتبہ حسین دا بولو نا اعلی مرتبہ مصطفیٰ حسین دے مصطفیٰ حسین دے انبیاء حسین دے مجتبہ حسین دے بابا مرتضیٰ حسین دا بابا مرتضیٰ حسین دا اعلی مرتبہ حسین دا دین دے خیال نے دین دے خیال نے چھوٹے چھوٹے
نال نے ٹریا قافلہ حسین دا ٹریا قافلہ حسین دا اوے بولو نا ٹریا قافلہ حسین دا دین دے خیال نے چھوٹے چھوٹے بال نے بیبیاں بھی نال نے چھوٹے چھوٹے بال نے بیبیاں بھی نال نے ٹریا قافلہ حسین دا ٹریا قافلہ حسین دا میرے حسین دا اعلی مرتبہ جگ دا ہر پلیت بھی جگ دا ہر پلیت بھی مٹ گیا یزید بھی جگ دا ہر پلیت بھی مٹ گیا یزید بھی نال کچھ مزید بھی نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا میرے حسین دا نام رہ گیا ایک باری پڑھیا جے اعلی مرتبہ حسین دا اعلی مرتبہ پھر سن لو بتا جگ دا ہر پلیت بھی مٹ گیا یزید بھی نال کچھ مزید بھی ٹھلی پگڑی آئے یہ جتے بھی یزیدی انہوں مٹ گئے یزیدی سوچ رکھنے والے وہ بھی مٹ گئے جگ دا ہر پلیت بھی مٹ گیا یزید بھی نال کچھ مزید بھی نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا بولو نا نام رہ گیا حسین دا اعلی مرتبہ مصطفیٰ حسین دے مجتبہ حسین دے انبیاء حسین دے بابا مرتضیٰ حسین دا بابا مرتضیٰ حسین دا عزیزان محترم بے شمار حمدان بے شمار تعریفاں اللہ کریم دی ذات دین جو خالق ہے مالک ہے رازق ہے سب دا پالنہار ہے ساری کائنات اللہ رب العزت دی محتاج اللہ کسے دا محتاج نہیں لکھاں دے کروڑاں درود سونے نبی دی ذات تے جیسا ہستی دی خاطر اللہ نے ساری کائنات دے نظام نو بنایا محفل محمد جاوید نے سجائی ہے کتھے بیٹھے اور محمد اصغر کتھے بیٹھے اللہ کریم بھی کسے شاہدی پانو چھوڑ نہ دے اللہ کریم توڑے ویڑے انو آباد فرمائے اور اللہ کریم آن والا وقت آسان فرمائے اور رزق اچھ کشادگی عطا فرمائے دسترخوان اچھ برکت عطا فرمائے اور جتنے بھی ساڑھے دوست آئے بیٹھے ہو اللہ کریم سب دی حاضری اپنی بارگاہ اچھ قبول و منظور فرمائے اسٹیج دی زینت برادر مکرم حضرت علامہ مولانا سید عرفان شاہ صاحب آپ تشریف فرمانے اور دیگر دوست احباب علماء کرام علامہ رب نواز صاحب اور جتنے بھی ساڑھے سنگیت بھائی تشریف فرماؤ اللہ کریم عزتاں عطا فرمائے شانہ عطا فرمائے کیس میں گئے جی علامہ محمد حنیف صاحب اور جتنے بھی دوست نے اللہ کریم سب نے عزتاں عطا فرمائے شانہ عطا فرمائے
کوئی لمبا چوڑا خطاب نہیں، بھی بڑی زیادہ طویل گفتگو ہوئے گی، یہ نہیں ہونا کیونکہ میں نکلنا ہے فوراً۔ اللہ کریم سب دی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ اللہ کریم نے ساڑھے نبی نو عزت والا بنایا ہے، شان والا، رتبے والا، مقام والا۔ ساڑھے نبی دی عظمت دی برابری نہیں کوئی کر سکتا۔ ساڑھے نبی دا چلنا اللہ، بولنا اللہ، سننا اللہ، ویکھنا اللہ، بیٹھنا اللہ، آرام فرمانا اللہ۔ سرکار نے جڑی آل دیتی گئی وہ آل بھی اللہ تے محمد دے اصحاب بھی اللہ۔ اسی نبی پاک دے در والیاں دے بھی نوکر ہیں تے نبی پاک دے گھر والیاں دے بھی نوکر ہیں۔ اسی اہل بیت نال پیار کرنے والے لوگ ہیں، اسی حضور دے اصحاب پاک نال محبت کرنے والے لوگ ہیں۔ ساڑھے کوئی تکڑیاں کوئی نہیں کہ اسی جناب تکڑی لے کے تے بندے تول دے پھر دے ہوئی، شانہ تول دے پھر دے ہوئی۔ ساڑھا مسئلہ کیڑا شاندار ہے جتے اہل بیت دا نام آ جائے اسی گردنہ کٹان واسطے تیار ہو جائے، اور ساڑھا مسئلہ کتنا شاندار ہے جتے نبی پاک دے اصحاب پاک دا نام آ جائے اسی گردنہ کٹان واسطے تیار ہو جائے۔ کیوں کہ اسی اس مٹی دا بھی حیاء کرنے ہیں کہ جس مٹی تے مصطفیٰ دے یاران دی سواری نے قدم رکھنے، سچی دسیا جائے اس مٹی دا بھی اسی حیاء کرنے ہیں جتے حضور دے یاران دی سواری دے قدم لگے۔ تو سچی دسیا جائے اس مٹی دا حیاء پی ہوندہ ہے جڑے حضور دے یاران دی سواری دے قدمہ نہ لگی۔ تو سچی دسیا جائے جڑا حضور دے وجود نہ حسین لگ گئے، اس حسین دا کتنا احترام کر دے، سیدہ زہرہ پاک دا کتنا حیاء کر دے ہوگا، اور سید حضرت امام حسن پاک دا کتنا حیاء کر دے ہوگا۔ سچی دسیا جے آج 14 صدیاں گزر گئیاں، 14 صدیاں بعد آج سید بیخ دے ہونا تسی آن دے سلام ہوئے، کیوں سید نو سلام کر دے؟ سید نو سلام کس وجہ تو کر دے ہو؟ بولو بولو ذرا، حضور دی آل دی وجہ تو نا، بھی نبی پاک دی آل ہے اس وجہ تو حیاء کر دے ہو۔ بھئی 14 صدیاں بعد آج سیدہ حیاء کر دے ہو جڑا 1400 سال بعد پیدا ہوئے ان دا اتنا حیاء کر دے ہو۔ سچی دسیا جے اسی حسین دا کتنا حیاء کر دے ہو، اسی مولا کائنات دا کتنا حیاء کر دے ہو۔ ساڑھا حسین پوری کائنات ہی چھوڑ کر اسی آئے حسینی، ساڑھا تن من دھن حسین، ساڑھیاں سامان نال ہر سان دے نال حسین حسین پہ ہوتی۔ ساڑھے کل شاید میں نے اور کسی شہن تے مان نہ ہوئے، ایک ذکر حسین ہی دے، ذکر حسین تے مصطفیٰ بھی راضی ہے اور رحمان بھی راضی ہے۔ تو سچی دسیا جی اسی کیوں نہ اس ذکر نو کریے جڑا ذکر مصطفیٰ خود بڑے شونک نہ سن دے دے۔ ایک باری سبحان اللہ کو میں قرآن پڑھا، نہیں ڈلی آواز نہ میرے بارے چ نہیں، ایک باری اور کہتا رب نواز صاحب نے تو بڑے زور لوائے نا، تو اے میں چھٹاکی کو میری باری بھی لا لو، ایک باری اور کہہ چھڑو ذرا سو، ایک باری اور کہہ چھڑو، اتنی پانڈ چو بیلی کاڑے کپڑے آنا نہیں بولتا بھی نہیں لے کپڑے، ایک باری اور کہہ چھڑے ذرا سو، ایک باری اور کہہ چھڑو، چوتھی باری بھی آنکھ دے سو تو کچھ نہیں ہوندہ، پنجویں باری بھی آنکھ دے سو تو کچھ نہیں ہوندہ۔ اللہ تو قرآن اعلان پیا فرماتا ہے، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ سن کے سبحان اللہ آکھنی چاہیے دی ہمیں نہیں آکھی دے، اپنی آپس دی گل ہے، تو ساری عقیدت مند بیٹھے ہو، جے بھوک لگی کھڑی ہے آپا آن کھانے ہیں گرہ نٹے بچل جائے،
پڑھیے یا بس چلیے بس لنگر کر ایک باری اور کیا چاہیے ایک باری اور آگا غلام مصطفیٰ تمہیں آگا فرمایا اللہ دا قرآن بھی اعلان فرما دائیں فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ فرمایا دے بندیانو ازمان دائے خوف دے کے ازمان دائے من الخوفی خوف نال ازمان دائے من الخوفی والجوئی فرمایا بھوک نال ازمان دائے خوف من الخوف والجوئی ونقص من الاموال فرمایا اللہ مالا دے گھاٹے بھی دن دائے من الخوف والجوئی ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين فرمایا مالا دے گھاٹے بھی دیندہ ہے اولاد دے گھاٹے بھی دیندہ ہے فرمایا اللہ اولاد لے کے بھی ازماندہ ہے اولاد دے کے بھی ازماندہ ہے فرمایا جڑے نازمیشہ تے پورا اتر گیا فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ پھر خوشخبری ہے صابرین واسطے اللہ جڑا زمیش تے پورا اتر جائے انہوں انعام کی دینا ہے فرمایا ان اللہ مع الصابرین فرمایا جڑا صبر کردہ ہے ہوندہ ہے اجرے میں صبر کرنالے دنال اللہ پہ صبر کرنالے دنال صبر کرنالے دنال ان اللہ مع الصابرین بے شک اللہ صبر کرنے والوں کے ساتھ ہے سچی داس جن دے ناڑ اللہ آ جائے ان دی کانڈ لگ دی جن دے ناڑ رب دا ساتھ آ جائے ان دی کانڈ کوئی لا سکتا نہیں لا سکتا کیا کہنے اس حسین سے جڑا مدینے وچوں نکلے کربلا دی دھرتی تے کھڑا ہے اپنی اکھاں نال انہاں محمد دی لاشاں دے ٹکڑے ویکھے جوان علی اکبر دی جوانی تے برچھیاں لگدیاں ویکھیاں 6 مہینے دے حلقے جو علی اصغر دے حلقے جو تیر لگیا تے حسین دے بازو وچ اے تیر لگیا حسین نے ویکھیا 6 سال دی سکینہ نو کربلا دی زمین تے روندیا ویکھیا پر سید نو کوئی جھکا نہیں سکیا خوف بھی ویکھیا بھوک بھی ویکھی مال دا گھاٹا بھی ویکھیا آدھی جان بھی دیتی تے پتر بھی بارے تے سب کچھ مار کے آنکھیں اللہ جویں تو راضی حسین بھی ہوئے راضی ایسے وجہ تو افضل شاہ اعلان کردہ بھگدہ یا اللہ مرتبہ حسین دا اللہ مرتبہ ہون سستی لا دیو سارے پڑھ لو اللہ مرتبہ حسین دا اللہ مرتبہ شابش حبیب ذرا کھول دے اللہ مرتبہ حسین دا اللہ مرتبہ حسین دا او مصطفیٰ حسین دے مجتبہ حسین دے انبیاء حسین دے بابا مرتضی حسین دا بابا مرتضی
تے پڑھ دے نہیں پہ ہو جے روپیاں دا راڑا نے تو میرے نات منڈا لے جائے سارے پڑھو تو ذرا جتا زور لیں بیماراں نو چھٹی ہے تو جڑے آج جوان بیٹھے نے تبدیلی واری تے بڑے نعرے لان دے آئے ہون ایدے گھوٹو پیا کھڑا نے تو ہون جس لئے تبدیلی آ گئی ہے ہون 3 سال ہو گئے جنہ لیان دیا یو بھی پیٹو دے پھر دے بکاٹ بھائی پھر دے آشاہ نہیں کہ مغرب لوے دے چنگا ہے مگر لیاندہ نے ہون جھوتے نہیں لاندہ مولوی کیوں کہ سانو مسیح تے چنگے نہیں لگتے تو کرسی تے چنگے کی میں لگ گئے کیوں نیب صاحب بھی مولوی مسیح تے بانگ دیتا سانو چنگا نہیں لگتا تو مولوی ملک تے صدر بڑا چنگا لگتا سنبھالی نہیں پیدا ہائے ہائے پڑھو حسین سارے رڑ کے تے مصطفیٰ کیمرہ پھر وکھی ہاتھ چکو درہ آلہ مرتبہ حسین دا آلہ مرتبہ اوہ بولو نا آلہ مرتبہ حسین دا آلہ مرتبہ 2-3 بندے ایسے نے جنہ ہاتھ نہیں چکے دے آلہ مرتبہ حسین دا دین دے خیال نے دین دے خیال نے چھوٹے چھوٹے بال نے بی بی آمی نال نے ٹورے قافلہ حسین دا ٹورے قافلہ حسین دا اوہ بولو نا ٹورے قافلہ حسین دا آلہ مرتبہ حسین دا آلہ مرتبہ حسین دا میرے حسین دا میرے حسین دا میرے حسین دا آلہ مرتبہ حسین دا جگ دا ہر پلیت وی مٹ گیا یزید بھی نال کچھ مزید بھی نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا میرے حسین دا نام رہ گیا حسین دا آلہ مرتبہ بولو نا نام رہ گیا حسین کسے عام ہستی دا نام نہیں ہے حسین کسے عام شخص دا نام نہیں ہے حسین اس ہستی دا نام ہے جڑے دنیا تے آئے نے گود کندی ہے سیدہ طیبہ طاہرہ راشدہ عابدہ زاہدہ راکعہ عارفہ عالمہ حافظہ قاریہ آمینہ آمینہ محفوظہ سیدہ زہرہ دی گود جسنو ملی ہے اسنو حسینہ دینے جسنو باپ ملیا علی المرتضی شیر خدا اسنو حسینہ دینے جسنو نانا ملیا محمد مصطفیٰ انو حسین آدھے نے اسے وجہ تو تے اسی ہر گلی ہر محلے جانے آئے آلہ مرتبہ حسین دا آلہ مرتبہ